تر دیاں کرماں والڑیاں تسی تر گئے ہو نا کر رہے ہیں اس تے اوہی بولے گا جیڑا ولی نو منے گا ولی بھی پھر عام نہیں ہے پیا اس دیئے جنو بابا فرید آگا جیڑا ہوتا کئی صورت وچ مل پڑنے اخیار جائے بڑے پیندے ہاں کبھی ای کرتے کبھی او کرتے ہر گھر کھائے بڑے پیندے ہاں کہ خیرات مدی کشکول وچ کہ جائے بڑے پیندے ہاں او فریدہ پینا کوئی پیسہ نہیں سبحان اللہ وہ بابا بھی آگیا اوڑیاں عشق ترے دی نہر پئی بگے تے پیاں تر دیاں کرماں والڑیاں اے کوجا کملا لنگ پار گیاں تے کھڑی رو دیاں شکلاں والڑیاں اے شکلاں ویکھ نہ بھلی خواجہ اندروں کالڑیاں او یار فریدہ رب کرم کرے سی شیر سنے جڑا نہیں بولیا میں کہنا ہن بولنا نہیں بولنے اللہ کرے جڑا بولے وہ اس شیر کا مصداق بنے جیسے سے حضرت بابا فرید رحمت اللہ علیہ فرماتے ہیں شکلا دیکھ نہ بھلی خواجہ اے بیرولال تے اندروں کالڑیاں او یار فریدہ رب کرم کرے سی سج کے کالی زلفا قابل صدق